جو سید ہو گناہگار ہو. میں کو پہلے شک ہی بند تھی سی. نہیں پٹرول دا مسئلہ نا اسی دا جنریٹر خراب ہے. چلو خیر ہے میرا جنریٹر ٹھیک ہے. سبحان اللہ. ہن ادھر دھیان نال میری گل سنا میں جڑی ہن سنا ہے بابا سنا ہے بندہ صحیح بیٹھے سنا ہے جڑی گل میں سبحان اللہ سبحان اللہ. مولوی آدن جڑا سید گناہگار ہوے بدکار ہوے جڑا جناب او حضور دی حال نہیں رہندا اون دی عزت کرن دی لوڑ نہیں اون دی تکریم کرن دی لوڑ نہیں. میں کہ مولوی صاحب اگر تیں داڑھی دی وجہ تو عزت کیتی تے او تے داڑھی دی عزت ہے سید دی عزت نہ تھئی. اگر تیں زہد دی وجہ تو عزت کیتی او تے تقوی دی عزت ہے سید دی عزت نہ تھئی. اگر تے علم دی وجہ تو عزت کیتی او تے علم دی عزت ہے سید دی عزت نہ تھئی. میں کیا ول تے نبی دا فرمان شاید تے کو پتہ نہیں. حضور نے فرمایا اللہ نے میرے نال وعدہ کیتے فرمایا مصطفیٰ میں رب تیرا تیری اولاد دے بارے تیرے نال وعدہ پیا کرے نا تیری اولاد میاں واسطے سب اعمال کرنے ضروری ہیں سادات واسطے صرف دو کام سید اللہ دی توحید دا اقرار کرے نبی دی رسالت دا اقرار کرے رب دا اون دے نال جنت دا وعدہ اللہ کو جنت عطا فرمائے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مصطفیٰ. حضور نے فرمایا ایک